بسم اللہ الرحمن الرحیم۔ آپ احباب نظم سماعت فرمائیں ندیم احمد کی الصف الثالث متعلم جامعہ شیخ الاسلام ابن تیمیہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آقا علیہ الصلوۃ والسلام کا فرمان ہے جو بندہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ کے جواب میں وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ کہتا ہے تو اللہ تعالیٰ اس بندے کو 30 نیکیوں کا اجر و ثواب عطا کرتے ہیں۔ تو میں نہیں چاہتا کہ آپ میں سے کوئی بندہ 30 نیکیوں سے محروم ہو۔ پیار اور محبت کے ساتھ سلام کا جواب دیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جزاکم اللہ خیر۔ آپ کے سامنے چند اشعار حمد باری تعالیٰ کے، اس کے بعد نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی شان آپ کی سماعتوں کے حوالے کروں گا۔ یقیناً جب آپ سماعت فرمائیں گے تو آپ کا ایمان تازہ ہوگا۔ ذرا ایک دفعہ سننے سے قبل بلند آواز سے کہہ دے سبحان اللہ۔ جی میں مولا کریم من رنگ لائے نے، جی میں مولا کریم من رنگ لائے نے، اے میں ہورت کوئی رنگ دا نہیں، پاوے جنہ بھی طاقتور ہو بھی کوئی، اون دے حکم اگے کوئی کھنگ دا نہیں، پاوے جنہ بھی طاقتور ہو بھی کوئی، اون دے حکم اگے کوئی کھنگ دا نہیں۔ تے غلے برے نے گوداماں دے کدرے، غلے برے نے گوداماں دے کدرے، تے کتے آٹا کھان نو ڈنگ دا نہیں، او یارو رب جیسا سخی ہور کیڑا، او جیڑا دی جاندے کدی منگدا نہیں، رب جیسا سخی ہور کیڑا، او جیڑا دی جاندے کدی منگدا نہیں۔ اللہ بل لوکانو بلان دے روانگے، توحید ہاں توحید سنان دے روانگے، اللہ بل لوکانو بلان دے روانگے، توحید ہاں توحید سنان دے روانگے، توحید ہاں توحید سنان دے روانگے۔ اور اللہ کلا مشکلہ آسان کردہ، مہربانی اللہ مہربان کردہ، مہربانی اللہ مہربان کردہ، پیغام سارے جگ نو سنان دے روانگے، پیغام سارے جگ نو سنان دے روانگے، اللہ والے لوکانو بلان دے روانگے، توحید ہاں توحید سنان دے روانگے، اللہ والے لوکانو بلان دے روانگے۔ اور ہر نبی لوکانو توحید دسیے، جنت نو جان دی رسید دسیے، ہر نبی لوکانو توحید دسیے، جنت نو جان دی رسید دسیے، پلے ہوئے لوکانو سیدھے رستے پان دے روانگے، اللہ والے لوکانو بلان دے روانگے، توحید ہاں توحید سنان دے روانگے، اللہ والے لوکانو بلان دے روانگے۔ اور دو عید امت نو حضور دسیاں، اللہ نے جو دسیاں ضرور دسیاں،
اللہ نے جو دسیاں ضرور دسیاں منایا جی بھی آقا نے منایا جی بھی آقا نے مناندے رواں گے منایا جی بھی آقا نے مناندے رواں گے اللہ والے لوکاں نوں بلاندے رواں گے توحید دی ہاں توحید سناندے رواں گے اللہ والے لوکاں نوں بلاندے رواں گے اور کولو اپنے دین بنانا منائے دین بچ پنچرا بھی لانا منائے کولو اپنے دین بنانا منائے دین بچ پنچرا بھی لانا منائے غیر شر کمتوں غیر شر کمتوں ہٹان دے رواں گے کہہ دو انشاءاللہ غیر شر کمتوں ہٹان دے رواں گے اللہ والے لوکاں نوں بلاندے رواں گے توحید دی ہاں توحید سناندے رواں گے اللہ والے لوکاں نوں بلاندے رواں گے اور جی دو دن حشر دے جی دو دن حشر دے سوال ہون گے جی دو دن حشر دے سوال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے جدو دن حشر دے سوال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے اور سارے آنوں آپ آپ پئی ہوے گی آپ آپ سارے آنوں پئی ہوے گی مصطفیٰ نوں ساڈے خیال ہون گے مصطفیٰ نوں ساڈے خیال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے جدو دن حشر دے سوال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے شان مصطفیٰ بلندی مصطفیٰ عظمت مصطفیٰ نعرہ تکبیر جدو دن حشر دے سوال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے اور جنت چ جائے گی سواری آپ دی ہاں جنت چ جائے گی سواری آپ دی اگے اگے حضرت بلال ہون گے اگے پیچھے مصطفیٰ دے یار ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے جدو دن حشر دے سوال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے جدو دن حشر دے سوال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون
होणगे हामी साडे आमिना दे लाल होणगे जदों दिन हशर दे सवाल होणगे जदों दिन हशर दे सवाल होणगे हामी साडे आमिना दे लाल होणगे ओ जेड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे जेड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे बन जांदे कदी न कदी बन जांदे कदी न कदी मेहमान मदीने दे ओ जेड़े दिल विच रखदे ने जेड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे बन जांदे कदी न कदी मेहमान मदीने दे और सुनिया है मदीने ते जदों पहली नजर पेंदी हाँ सच है मदीने ते जदों पहली नजर पेंदी दिल करदा हो जाए जी करदा हो जाए कुर्बान मदीने ते दिल करदा हो जाए कुर्बान मदीने दे जेड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे ओ बन जांदे कदी न कदी मेहमान मदीने दे ओ बन जांदे कदी न कदी मेहमान मदीने दे हाँ जेड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे। अस्सलाम वालेकुम। ये थे तीसरी क्लास के तालिब इल्म नदीम अहमद जो हमारे जामे शेखुल इस्लाम इब्न तैमिया से ही इनका ताल्लुक है। माशाअल्लाह अच्छी आवाज के साथ आपके सामने हदिया अकीदत पेश कर रहे थे। अब हम हमारे जामे शेखुल इस्लाम इब्न तैमिया की साले आखिर के तलबा जो इंशाअल्लाह अज़ीज़ ये रजब का महीना है, शाबान में उनका इम्तहान होगा और उसके बाद वो माशाअल्लाह जामिया से उनको सनद फरागत हासिल हो जाएगी। उनके लिए अल्हम्दुलिल्लाह इनामात आए हैं और मैं उन तमाम तलबा से गुजारिश करूंगा कि साले आखिर के तमाम तलबा स्टेज के करीब तशरीफ ले आएं, उनको इनामात दिए जाएंगे और एक एक तालिब इल्म का नाम पुकारा जाएगा और उसको हमारे नायब मुदीर जामिया शेखुल इस्लाम इब्न तैमिया हाफिज ज़ियाउल्लाह बरनी रोपड़ी हाफिज़हुल्लाह यहाँ तशरीफ फरमा हैं और दीगर हमारे मुअज़्ज़ज़ असातिज़ा किराम, मैं जामिया के असातिज़ा किराम से भी गुजारिश करूंगा वो भी स्टेज की जीनत बने, तशरीफ लाएं और अपने हाथों से अपने नौनहालों को जो फारुग तहसील होने वाले हैं उनको इनामात पेश करें। अहलन व सहलन मरहबा। 1 मिनट के अंदर जो तमाम तलबा किराम है वो भी स्टेज के करीब आ जाएं और हमारे मुअज़्ज़ज़ तरीन असातिज़ा किराम से गुजारिश की गई है वो भी स्टेज की जीनत बने। जज़ाकुमुल्लाहु खैरा। जल्दी करें, तमाम तालिब इल्म ये बड़ी सुस्ती का मुजाहरा कर रहे हैं, जल्दी करें उस स्टेज के पास आ जाएं और अपने इनामात, यह लगता है कि इनको इनामात की जरूरत नहीं है। 1 मिनट के अंदर अगर तालिब इल्म नहीं पहुंचते तो इनामात जो है उनके बाद वाली क्लास को दे दिए जाएंगे। जल्दी पहुंच जाएं।
اس وقت سلسلہ انعامات شروع کیا جاتا ہے. میں گزارش کرتا ہوں نائب مدیر جامعہ شیخ الاسلام ابن تیمیہ وہ کھڑے ہوں اور سید محمد یحییٰ شاہ صاحب بھی کھڑے ہوں ان کے ساتھ، اور طالب علموں کے لیے جو انعامات کا سلسلہ ہے وہ جاری کیا جائے. عبداللہ جان طالب علم صف الاخیر وہ سٹیج پر آ کے محترم اساتذہ کرام سے اپنا انعام وصول کر لیں. اس کے بعد طالب علم عباد الرحمن اس کو دعوت دی جاتی ہے کہ وہ سٹیج پہ آ کے محترم اساتذہ کرام سے اپنا انعام وصول کر لیں. اس کے بعد ابو بکر کھوکھر اس کو دعوت دی جاتی ہے کہ آ جانا کہ وہ اپنا سٹیج پر آ کے محترم اساتذہ کرام سے اپنا انعام وصول کر لیں. اس کے بعد مدثر رفیق دعوت دی جاتی ہے کہ وہ سٹیج پہ آئیں اور معزز اساتذہ کرام سے اپنا انعام وصول کر لیں. اس کے بعد عدیل غفار کو دعوت دی جاتی ہے کہ وہ سٹیج پہ آ کے معزز اساتذہ کرام سے اپنا انعام وصول کر لیں. اس کے بعد عبدالوحید یونس کو دعوت دی جاتی ہے کہ وہ سٹیج پہ آ کے اپنا انعام وصول کر لے. طالب علم زید شاہ دعوت دی جاتی ہے سٹیج پہ آ کے اپنا انعام وصول کر لے. طالب علم عامر حبیب کو دعوت دی جاتی ہے کہ سٹیج پر آ کے اپنا انعام وصول کر لے. ارباز ارکم طالب علم صف الاخیر دعوت دی جاتی ہے کہ وہ سٹیج پہ آ کے معزز اساتذہ کرام سے اپنا اعزاز وصول کر لے. بابر حمید طالب علم صف الاخیر دعوت دی جاتی ہے کہ سٹیج پر آ کے معزز اساتذہ کرام کے ہاتھوں اپنا انعام وصول کر لے. طالب علم ریاض احمد دعوت دی جاتی ہے کہ سٹیج پر آ کے معزز اساتذہ کرام سے اپنا انعام وصول کر لے. عبدالوحید یونس کے لیے خصوصی انعام ہے، دعوت دی جاتی کہ سٹیج پہ آ کے دوسری بار اپنا انعام وصول کر لے. جزاکم اللہ خیرہ، بارک اللہ فیک. معزز اساتذہ کرام سے گزارش ہے کہ سٹیج پہ تشریف رکھیں، اللہ تعالیٰ برکتوں سے نوازے.